जाने जाना है चेहरा उम्मुल किताब तेरा, न पढ़ सकी है न पढ़ सकेगा, न पढ़ सकी है न पढ़ सकेगा, मिसाल तेरी जवाब तेरा, तोरा न पढ़ सकी है न पढ़ सकेगा, मिसाल तेरी जवाब तेरा। मैं पहले अर्ज की थी कुर्सियां पे बैठ के चुप नहीं करना, तोरा न पढ़ सकी है न पढ़ सकेगा, न पढ़ सकी है न पढ़ सकेगा, मिसाल तेरी जवाब तेरा। और मुल लहदी ना यूसुफ नो खुद आप तवके जानी, मुल लहदी ना यूसुफ नो खुद आप तवके जानी, तक लहदी जुलेखा जे तस्वीर मोहम्मद दी आंखों न पढ़ सकी है न पढ़ सकेगा, मिसाल तेरी जवाब तेरा। और तू सब हसीनों में सबसे अव्वल, मिला है हुस्ने तमाम तुझको, तू सब हसीनों में सबसे अव्वल, मिला है हुस्ने तमाम तुझको। है उम्र लाखों बरस की तेरी आगाह, है उम्र लाखों बरस की तेरी, है उम्र लाखों बरस की तेरी, मगर है ताज़ा शबाब तेरा। है उम्र लाखों बरस की तेरी, मगर है ताज़ा शबाब तेरा। न बन सकी है न बन सकेगा, मिसाल तेरी जवाब तेरा। अल्लाह ताला दी हम्द सना नबी मुकर्रम नूर मुजस्सम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम दी मुक़द्दस ज़ात ते दरूद व सलाम अर्ज़ करन तो बाद निहायत ही वाजिबुल एहतराम मुअज़्ज़ज़ मोहतरम व मोहतशम अजीज भाइयों साथियों, आज की पुरवकार महफिल जश्न मिलाद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम बसिलसिला मेहंदी दी महफिल जनाब इज़्ज़त इमाम खतीब अहले सुन्नत खतीब पाकिस्तान उस्ताद उलमा हज़रत अल्लामा मौलाना कारी मोहम्मद ज़ुबैर साहिब अत्तारी मक़दसिल्लाहुल आली आप दी ये मेहंदी दी महफिल है जिस दी अंदर तुसी और मैं हाजिर हाँ। दुआ फरमाओ अल्लाह रब्बुल आलमीन तुहाडी मेरी हाज़री अपनी पाकीज़ा बुलंद बारगाह में अल्लाह कबूल फरमाए। मैं किबला हज़रत साहब दे वालिद साहब नूं भी मुबारकबाद पेश करना कि उन्हां दी काविश और मेहनत दे नाल अपने बच्चे नूं आलिम दीन बनाया और अल्हम्दुलिल्लाह आज खुशी नसीब हुई है। आका दे गुलामों टाइम मुख्तसर है, आप अहबाब दे सामने कुरान मजीद फुरकान हमीद बुरहान रशीद दी
جو آیات مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، خالق کائنات دا قرآن ہے، فرمایا قل لا، رب کریم دا قرآن ہے، رب العالمین دی لارہ کتاب ہے، فرمایا قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا، فرمایا اے محبوب اپنی سونی سونی زبان دے وچوں ارشاد فرما دیو اپنے غلامانو جدوں تواڈے اوتے اللہ دا فضل ہوئے، اللہ دی رحمت ہوئے، پھر خوب خوشیاں منایا کرو۔ اچھا سبحان اللہ بولو دا، اللہ دا فضل ہوئے، اللہ دی رحمت ہوئے، پھر خوب خوشیاں منایا کرو۔ آقا کریم دا غلامو توجہ دے نال سب تو پہلا امام الانبیاء آمنہ دے لال مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سارے واسطے اللہ دا فضل بھی بن کے آئے، اللہ دی رحمت بھی بن کے آئے۔ آقا دے غلامو آج دولہ پہ بن دے نے حضرت علامہ مولانا قاری محمد زبیر صاحب، انہاں تے بھی اللہ دا فضل اللہ دی رحمت ہو رہی ہے۔ آقا کریم دے غلامو سرکار بھی رب دا فضل اللہ دی رحمت بن کے آئے، اور مصطفیٰ دے صدقے سانو قرآن ملیا، مصطفیٰ دے صدقے سانو رمضان ملیا، مصطفیٰ دے صدقے شب برات ملیے، مصطفیٰ دے صدقے توجہ دے نال مسلمان بھائیو اگر شب برات ملیے تے مصطفیٰ دے صدقے قرآن ملیا، مصطفیٰ دے صدقے آقا دے غلامو لیلۃ القدر دی رات ملی، مصطفیٰ دے صدقے آقا دے غلامو رمضان ملیا، مصطفیٰ دے صدقے رب رحمان ملیا، مصطفیٰ دے صدقے اگر ساری شادی ہوئے ہمیں کلہ دا ختم ہوئے جو بھی ہوئے اسی آقا کریم دے ذکر دیا محفلہ سجا کے دسنیاں کہ دنیا والے آؤ اسی نبی کریم دا کرنا پڑے ہے، مصطفیٰ دی غلامی دا پٹا کام دی اندر پایا ہے، ہمیں ساری برات والی رات ہے گی اسی دون بجانے نہیں، اسی محمدین ناکا پڑھوا۔ اچھا بولو ذرا سبحان اللہ، کھچ کے بولو محبت میں ذرا سبحان اللہ۔ اسری کنجریاں نچان والے نہیں، کیونکہ اسی مصطفیٰ دے غلامہ ساڑھے آقا نو یا قرآن پسند ہے یا ساڑھے مصطفیٰ نو رب دا ذکر پسند ہے، ہمیں ساری شادی علی رات ہوئے گی۔ مولانا زبیر صاحب دے والد انہوں نے بھائی عزیز دے انہیں ثابت کر کے دسیا کہ فرمایا بھاوے خوشی والی رات برات والی رات کیوں نہ ہوئے اسی تول نہیں بجانے، اسی مصطفیٰ دیا ناکا پڑھنے آقا کریم دا ذکر کرنا ہے کہ جنہوں برات لے کے جانی ہے بجانا اوتھے بھی نہیں، اوتھے بھی دس دینے کہ محمد نوکر آگے نہیں، اوتھے بھی مصطفیٰ کریم دا ذکر کہچ کے بولو ذرا سبحان اللہ۔ رب دا فضل مصطفیٰ، رب دی رحمت مصطفیٰ، آقا دے غلامو پھر مصطفیٰ دے صدقے سانو غلامی ملی، آقا دے صدقے سانو سب کچھ ملیا، پھر اس مصطفیٰ دیا محفلہ کیوں نہ سجائیے۔ آقا کریم دے غلامو یہ رات عظیم رات ہے، کل برات جاوے گی، آج رات ذکر خدا ہوئے، ذکر مصطفیٰ ہوئے۔ آقا کریم دے غلامو پھر سہرہ پڑیا جانا ہے آخر دے اندر، درود و سلام ہوئے گا، پھر دعا ہوئے گی، ان ذرا ایمانداری نہ دسیا جے اللہ خیر و عافیت نال انہوں لے جائے تے خیر و عافیت نال لے کے آئے، پھر دسیا جے کہ اللہ اولاد نصیب فرمائے گا، پھر اولاد ماں دی تابعدار پیو دے تابعدار بنے گی کہ نہ، عالم دین یا حافظ قرآن بنے گی کہ نہ، کہ شروعاتی جب مصطفیٰ اور خدا دے ذکر کو ہو رہا ہے انشاءاللہ اللہ انہوں بھی کامیاب دے گا، اللہ اگتے بھی کامیابی عطا ہوگا۔ محبت نال بولو ذرا سبحان اللہ، پھر بولو ہن اللہ دا قرآن پڑھیے پھر او مسلمانو خالق کائنات قرآن رب العالمین دی عظمت والی شان والی آیت فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا، خالق کائنات قرآن فرمایا سونیا اپنے غلاماں نو ارشاد فرما دو اے کملی والے اپنی سونی سونی زبان دے وچ ارشاد فرماؤ اے میرے غلاموں جدوں تواڈے اوپر اللہ دا فضل اللہ دی رحمت خوب خوشیاں منایا
صاحب آرزاج عرض کرنا اے مولانا محمد زبیر صاحب میرے جگری دوست قبلہ اج کی کر لے دنیا دول بجا دیو دنیا کنجریاں نچا دیو خسرے نجا کے خوشیاں منانا کل برات جانیو حضرت صاحب یہ کی وجہ ہے اسی علاج کے یہ ذکر دی محفل سجائیو فرمایا اسی انہاں وچہ نہیں اسی انہاں وچہ فضل کل اولا اور کیا چاہیے پلو درہ فضل کل اولا اور کیا چاہیے فضل کل اولا اور کیا چاہیے فضل کل اولا اور کیا چاہیے پڑھو پڑھو ذرا مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے او مسلمان بھائیو نبیوں دے تاجدار صلی اللہ علیہ وسلم دنیا تو تشریف لے کے آئے تیرے کریم آقا دی آمد ہے دنیا کائنات میں خوشیاں منائیاں نے آقا کریم دی آمد رب العالمین نے غرشہ پہ جھنڈے لوائے نے مشرق مغرب پہ جھنڈے لگ گئے حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے گھر پہ جھنڈا لگ دیئے آج دنیا نہ پتہ لگ جائے آج آمنہ دے لال مصطفیٰ دی تشریف آوری ہے رب دا گھر کعبہ بیت اللہ مقام ابراہیم علیہ پاس چھپ جائے پیا مصطفیٰ کریم دی آمد ہے اللہ دے گھر کعبہ بیت اللہ خوشیاں منائیاں ادھر ملک شام دے اندر عامر نامی شخص ہے تیرا آقا دے غلام خود خانے دے اندر پتان دی صفائی کر جائے پتان دی پجاری ہے جدو آقا کریم دی آمد اولا ہویا آمد زلزلہ طوری ہو گیا پت ڈگ پہلے آمد آج تک نہیں بڑھے آج کی بن گیا آج پت خانہ ہی لڑ لگ گیا ہے آج پت تھلے ڈگ پہلے آج بچہ کی ہے چار دے مارے پہر نکلیا ہے دروازے دے پہر جدو نکلیا مشرق بھی روشن ہے مغرب بھی روشن ہے شمال تے جنوب بھی روشن ہے آمد آج کی بن گیا آواز آئی ہے آج کائنات بادشاہ محمد تشریف لے آئے بیچ کے بولو ذرا سبحان اللہ کائنات بادشاہ مصطفیٰ کریم تشریف لے کے آئے ہر پاس روشنیاں ہی روشنیاں نے آواز آ رہی ہے آ گئے مصطفیٰ اور اچھا بولو ذرا سبحان اللہ اللہ اکبر کبیرہ عقد غلام اچھا پھر بولو ذرا سبحان اللہ میرے کریم آقا علیہ السلام دے غلامو آقا کریم دی آمد ہوتے دنیا کائنات میں خوشیاں منائیاں میرے لجپال مصطفیٰ نل پیار کرنے والیا توجہ دینال سماعت کرا محبت نال سماعت کر رب العالمین نے خود مصطفیٰ دی آمد دی خوشی منائیے اپنے حسب توفیق خوشی ہوندی ہے مولانا زبیر صاحب اللہ بیٹا عطا فرمائے گا اپنے حسب توفیق مٹھیاں انگے بھائی جان اللہ بیٹا عطا فرمائے گا اپنی حسب توفیق خوشیاں کریں گے آج کائنات کا بادشاہ محمد آیا ہے رب کریم نے فرمایا آج اسی تقدیر بدل دینے آج سادہ یار آگی ہے اپنے یاد احمد خوشی دے اندر پتران دی ونڈ ونڈنے رب کریم نے پتران دی ونڈ ونڈی ہے پر حال میں اگے جاما میں آقا دی شادی بیان کر لی ہے کیونکہ پرات والی رات مہندی دی محفل آج میرا دل کرتا میں بھی آقا کریم جدو دولا بنوے آج بال آقا کریم دی شادی بیان کرنا پر حال آقا کریم
سرکار دے آگے لجپال مصطفیٰ دے آگے حضرت پیر باہو نے بھی بڑا قلم اٹھا کے دسیا اے دنیا والے اللہ دا کیڑا ساڑے تے کرامے کائنات دا بادشاہ اللہ سانوں دے چھڑیا فرمایا بسم اللہ اچھا کر کے بولو سبحان اللہ فرمایا بسم اللہ سلامت رہو اللہ تعالیٰ سلامت رکھے اج ساؤنڈ والا بھی میرا یار ہے اج دولا بھی میرا یار ہے اچھا کر کے بولیا سبحان اللہ اج میرے بھائی میرے یار میرے نال پیار کر دینے اج میں انشاءاللہ دل کھول کے ذکر کرنا ہے آقا کریم دے غلاموں تسی دل کھول کے آکھو سبحان اللہ بج کے آکھو ذرا سبحان اللہ اور مسلمانوں توجہ دینار سنیا جے آمین دے لال بڑی شان والے میرے نبی علیہ السلام غلاموں آقا کریم علیہ پیار کرنے والے مکے دے اندر کات سالی آ گئی ہے حضرت عبد المحضرت ابو طالب نے عرض کی تھی اے بھتیجے محمد جی چاچا فرمایا کات سالی آ گئی ہے میں مشورہ دینا پترا خدیجہ دے قافلہ جانے میں مختصر کر لگا تو جدنار خدیجہ الکبریٰ دا قافلہ جانے اے پترا تو قافلے نال در جا کات سالی دا دور کچھ نہ کچھ بن جائے گا کمنا دے لال مصطفیٰ کریم نے فرمایا چاچا میں جا کے نہیں کہنا اگر انہیں کہہ دیتا کہ میں ڈر جاؤں گا تیرے کریم آقا علیہ السلام علیہ پیار کرنے والے حضرت خدیجہ الکبریٰ ایک دن اللہ دے گھر کا بیت اللہ دا طواف بیاں کر دیا نے آقا دے غلام ایک بڑھ آیا ایک اللہ والا اس قوم دا اس دور دا پادری آیا ہے حالانکہ دن مختصر سی اس